تے اس سونے مہینے دے وچ سونے نبی دی آمد جو تھئیے اللہ سی ولادے کل محبوبہ تو آکھ دے حالانکہ آپ ہی تعلیندہ بیٹھے کہ تھیں آدھے یا ایوہ الناس اے لوگو یا ایوہ الذین آمنو اے ایمان والے آپ ہی علا سکدہ ہا لیکن جائیں ویلے یار دی خوشی دا ویلہ ہے ولا آکے سکل او مدینے دا پھل ہون تو آکھ دے اللہ سیاں قرآنی تیدا ہووے اے سارا جہانی تیدا ہووے چھک داتا ایمیں ہے اعلانی تیدا ہووے فرمائنے محبوبہ جیڑی تیری مٹھڑی زبانے جڈا آلے دی تھردہ سارا جہان عرشت خوش تھی دا خود رحمانے میں نہیں علی دا ہن تو کر دے لا مالک الملکہ میں کیا کھاں فرمانے آنکھ دے بے فضل اللہ و بے رحمت ہی جل جڈا میرا فضل ملوے جڈا میری رحمت ملوے فبے ذالک فلیفرحوا ول تہاں خوشاں منو مسلمانوں خوشی جائیں ویلے بندہ منیں دے ڈٹھے وے جو غسولی کریں دے نویں کپڑے وٹیں دے اتر کستوریاں بھی لیں دے دیگاں بھی پکیں دے لوگے کو بھی جمع کریں دے یار ایک کیوں اتنی انتظام پیا کریں دے اکھے ان خوشی کی دیئے اپنے پال دی این مہینے وچ عاشقہ دن اسا خوشی کی دیئے سے آمنا دے لا مسلمانوں اللہ سے فرمائے دے جائیں ویلے میرا فضل ملوے میری رحمت ملوے وال کنجوسی نہیں کرنی وال خوشی کرنی وال خوشی منو مسلمانوں وال ہون دیکھوں جو اللہ سے آنکھیں میرا فضل ملوے میری رحمت ملوے ہون فضل کونے رحمت کونے یہ سبحان اللہ کرو تو قرآن کن کچھ جائے اللہ سیندہ قرآن اللہ دا فضل کونے رب دی رحمت کونے فرمائنے وبشر المومنین بے ان لہم من اللہ فضلا کبیرا اللہ فرمائنے مومنے کو بشارت دیتی انہیں کنے اپنا محبوب بھیجیم متا کو چھڑا فضل کی تم فضلا کبیرہ مومنے کنے اپنا محبوب جو پٹھیم وڈا فضل کیتے قرآن کیا پیادے سارے کنو وڈا فضل جیرا وہ محمد مصطفیٰ ہے ہاں سنت رحمت کونے فرمائنے وما ارسلناکا الا رحمت للعالمین فرمائنے محبوبہ مت کو تمام جہانے کیتے رحمت بناتے پٹھم معلوم تھی دے فضل کنو مرادی محمد مصطفیٰ ہے رحمت کنو مرادی محبوب خدا اللہ سے فرمائے جائیں ویلے میرا فضل ملوے میری رحمت ملوے فَبِذَالِكَ فَلْيَفْرَحُوا وَالْخُشِّ منو علماء فرمیندن اللہ سے ایتا اینی آکھا جو وَبِ رحمت ہی فَلْيَسْجُدُوا جڈا میرا فضل تے رحمت ملوے ولا سجدہ جو یا آکھے فَلْيَعْبُدُوا میری رحمت تے فضل ملوے ول میری عبادت کرو فرمائنے کائنا کائنا فَبِذَالِكَ فَلْيَفْرَحُوا جڈا فضل تے رحمت مل پوے ولا خوشی منو اللہ سیاں سجدے دینا نبی آکھا عبادت دینا نبی آکھا تے آکھی خوشی منو سیاں ایک کیوں آکھی علماء فرمیندن رب جاندہ سجدے کرانا لے بھی ڈھیر ہو سن عبادت کرانا لے بھی ڈھیر ہو سن لیکن میرے محمد دی خوشی منا مانا لے قسمت لے ہو سن اور جڑے مدنی نلشک لے سل سچی محبت میرے محمد کریم نل لے سن مدنی دی آمد دے جشانی ہوئے منے سے اللہ سیاں
मालिकुल मुल्का खुशी दा हुक्म जो दीती क्यों खुशी करूं फरमाइने होवा खैरुम मिम्मा यजमाऊन मैं रब्बा दा ओ जेड़ा कुछ जमा कीती बैठो हूं कनु बेहतरे मेरे यार दी खुशी मालिकुल मुल्का तेरी मखलूक क्या कुछ जमा करें दिए फरमाइने दो चीज़ां बंदे जमा करें दिन एक माले बिया नेक माले जहान दे विच देख एक धुप ते तगारी वदा चेंदे बिया सिल्ली बैठा थपेंदे ओ माल जमा वदा करेंदे बिया देखे ता पौधे महीने विच अधरात को ठंडे पानी नाल वुजू पिया करेंदे तहज्जुद दी नमाज पिया नितेंदे 5 वक्त जमात नल नमाज अदा पिया करेंदे फरमाइने पैसे भर भर हज ते पिया वेंदे ए आदे यार जड़ा महशर दा दीवार हो से मेरी नेकी दा बदला दे मौला ला परवरदिगार हो से फरमाइने एक कने माले बेकने नेक माले पर चंगा होए जेड़ा मदनी दी आमद च थींदा खुश ते निहाले